ایس ٹائم سب نالوں تکلیف دہ صورتحال ہے، الا ماشاءاللہ۔ ہر دوسرا تیسرا نوجوان اسلام دی پگ رول رہیا ہے، کوئی فرق نہیں رہ گیا کہ کافر دے کردار اندر تے مسلمان دے کردار اندر۔ جیویں ناچ، گانا، ڈانس حرام، ظلم اک کافر بے دین انسان کردا ہے، رب دی قسم مسلماناں دے گھراں چ وی سارا کجھ آ گیا۔ باپ مجبور ہے، وڈا بھرا مجبور ہے، ماں مجبور ہے، رو رو کے ٹر گئی ہے ماں دنیا توں، لیکن ایہہ بدبخت باز نہیں آیا۔ میرے فیصل آباد دے کئی کیسز، اللہ دی قسم ہے، باپ نے ایہدے اگے ہتھ جوڑے، حرام توں باز آ جا، ظلم توں باز آ جا۔ لیکن ایہہ بے غیرت باپ باز نہیں آیا۔ باپ رو رو کے دنیا توں ٹر گیا، لیکن ایہنے اپنے باپ نوں وی رولیا، اسلام دی پگ نوں وی رولیا۔ تے پترا، اللہ نے تیرا حساب برابر کرنا ہی کرنا ای۔ ظالم نوں وی کدی ڈھوئی ملی ہے، حرام خور نوں وی کدی ڈھوئی ملی۔ میں حرام خوراں دیاں نسلاں جاننا۔ اللہ پاک نے نسل چوں دین ہی ختم کر دتا ہے، نماز ہی چک لئی ہے۔ عیاش بن گئے، بدمعاش بن گئے، نسلاں برباد ہو گئیاں۔ حرام خوری دا جیہڑا سب توں وڈا نقصان ہے نا، ایہہ بندہ تے چرگے کھاندا ہے، بڑا فخر کردا ہے، میرے کول جی مہنگا موٹر سائیکل ہے، مہنگی گڈی ہے، مہنگا بیڈ ہے، لیکن واللہ العظیم ایہہ وقتی طور دی لذت ہے۔ اللہ پاک حرام خور تے جیہڑا سب نالوں پہلا عذاب نازل کردا ہے، اللہ پاک اوہدی نسل نوں تباہ و برباد فرما دیندے نیں۔ حرام خور پیر چکدا ہے، زمین دی لعنت، فرشتیاں دی لعنت۔ تے جیہڑا بندہ 8000 کماؤندا ہے، 10,000 کماؤندا ہے، 12,000 کماؤندا ہے، پیر چکدا ہے، زمین وی سبحان اللہ کہندی ہے تے رحمت دے فرشتے وی اُتے سلامتیاں نازل کردے نیں۔ بچیو، مقروض دنیا توں ٹر جاؤ، ادھار چک کے ٹر جاؤ، منگ کے کھا لو، لیکن پتر اپنے پیٹ چ حرام نہ جان دیو۔ نبی پاک نے فرمایا، حرام کھان والا بندہ چٹیاں چادراں پا کے بیت اللہ نال چمبڑ جائے، آواز آندی ہے، بدبختا دفع ہو جا، تیرے انگ انگ چوں حرام دی بو آ رہی ہے۔ یار، جے گھر بیٹھے اللہ نے اسلام دے دتا تے سانوں یار قدر کرنی چاہیدی ہے، سانوں اللہ کولوں ڈرنا چاہیدا ہے۔ یار، رحم دے رشتے نہ توڑو کسے نوں ماڑا سمجھ کے۔ یار، ظلم، ماں نوں رولنا ہے، باپ نوں رولنا ہے، وڈے بھائی نوں پریشان کرنا ہے، چھوٹی چھوٹی گل توں 10-10 سال ہو گئے نیں، دل صاف نہیں کردا۔ شکر کریا کر، صبح شام اک وظیفہ پڑھیا کر، جے چلدا پھردا پڑھیں نا تے اللہ تینوں اسلام دی مٹھاس وی عطا کرے گا۔ وظیفہ سن: رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ ایہہ صبح دے ٹائم تن دفعہ، شام دے ٹائم تن دفعہ تے چلدا پھردا کثرت محبت نال پڑھ۔ معنیٰ کی ہے؟ اے میرے اللہ، تہانوں میں اپنا داتا من کے خوش ہو گیا، اسلام نوں اپنا دین من کے خوش ہو گیا تے حضرت محمد صلی اللہ علیہ وسلم نوں اپنا رسول من کے خوش ہو گیا واں۔ اللہ تیری مہربانی، توں مینوں توحید دا خزانہ دے دتا ہے، دین اسلام دا خزانہ دے دتا ہے تے مدینے والا پیغمبر مینوں عطا کر دتا ہے۔ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ کثرت نال پڑھو، محبت نال پڑھو، چلدے پھردے پڑھو۔ پورے دین اسلام دا خلاصہ ہے، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ اے میرے اللہ، میں تہانوں رب، جیہڑا بندہ آہندا ہے نا، شیخ صاحب، میری خواہش نہیں پوری ہوندی، میری فلاں خواہش ہے کوئی کاروباری، فلاں خواہش ہے کوئی رشتے دے بارے، فلاں خواہش ہے میری گھر بار دے بارے، اولاد دے بارے، کسے وی نیک تمنا اگر اپنی نوں پورا کرنا ہے، آ چار دن رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، ذرا رج کے پڑھ، اللہ پاک اس وظیفے دی برکت دے نال تیری ہر جائز تمنا اپنی رحمت نال پوری فرما دین گے۔